السلام علیکم میں محمد عارف تساں دے یوٹیوب چینل لہر بادشاہ اللہ دے کرم نال دے اللہ دے فضل نال دی ویڈیو کرنا سٹارٹ ملک اسلم جاگ سور خان میرے کول پہنچ گئے اج سادا ایک جوان بیوی دی راہ قربان دے رہا ہے ایویں ہے کہ نہیں یاسر چوہدری سارا جوان سب تو جدا دیندا پے بیوی دی راہ قربان دیندا پے بہنے پے دے ولیمے تے شادی دے ولیمہ سرمنی اٹینڈ کرے نے باقی دی سارے کافی کلیگز میں سارے ایوہ دن اتھائی مار کے اپنا دوستان نال حال بھی لکھ رہے سوں میڈا ہوں رہے ایک دوست چاہ گیا آتے اسلم جنگ دے کٹھے اسلم یاسر بھائی دے ولیمے دے بھائی دے اتھائی مار کے اپنا دوستان نال حال بھی لکھ رہے ہیں ماشاءاللہ سے یاسر دے ولیمے دے پہنچ گئے ہیں سامنے پنڈال کیا حال ہے ٹھیک ہو ملکی بڑی زبردست روٹی بنائی پانی دے دے گاں پک دیاں پئی ہیں کیسے مرغا پکائی پانی یا کٹا بنائی پانی کٹا چلو بات بھیڑ سو اگر کٹا ہے تاں ایویں نہیں ملکی جی اسیں ایویں ضرور بالکل مرغا سا کو ڈاکٹر مننا کیتے بھئی جن مرغا سا کھان دے کوئی نہ رہن دے تے کٹا بنائی پین تے کٹے نال تھوڑا جیا اساں بھیڑ سو اے بندہ نا جڑا اے بندہ سارے ولاگ دے اوتے اتنی اتنے طنز کریندے اتنے طنز کریندے کمنٹس کریندے جیں دی کوئی انتہا نہیں ہوندی میرا بچڑا اج میں اے ڈیلیٹ کہنا کرے تھا اج میں نال لے سا ٹھیک ہے نا السلام علیکم بھائی جان سارے صاحب کا محرر چوہدری شہر جی ایم آخری کال بیٹھ جوائی پئی ہو سی واہ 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 یہ کیڑے گل ہوئی ہے تے چاہیے کیوں نہیں ملک صاحب تواری محبت دا شکریہ کمال محبت سر باسے میرے کٹھے روٹی کھاوانے لے ٹھیک ہے ہاں میں جو ہن وانڈا بیٹھ رہے لیکن روٹی دے لے کٹھے باسے ہیں کنجا بھائی صدقہ نعمت 1000 پہ دے بیٹھے ہاں کے چھوٹے منگن دا طریقہ ہی ہے جائے یہ 1000 تے ایک جان چھوڑ دے مالی کر نہیں آدھار نہیں تے بلا ویڈیو نہ بناویں 100 روپے دیتا موہ کھسی ہوندے کو چھٹے کون ہے نو مایا کہ چلو 20 دے بھائی وال کتر کی 20 دے بھائی وال جا کتر نہیں گنجا ٹھیک ہے مانی کھڑا گنجا ٹھیک ہے مانی کھڑا تو دسیا یاسر بھائی ماشاءاللہ سارے آئے دے دولے اے ماشاءاللہ سارے والے گھر اجے سارا سنگتی ایک بچیا ودیا بیوی دی رات قربان دی گئے
اگر پچھلا بلاگ جنہ ویورز ڈٹھے تو او تساں ڈٹھا ہو سی کروڑ دے وچ انہاں نال ملاقات تھئی اس دے کارڈ چائی ودھائی اے تے ان دے نال روڈ دے اوتے کھڑ کے گپ شپ لائی ہاسے ماشاءاللہ تے اج انہاں دا ولیما اے ولیما اٹینڈ کرن آئے بیٹھے یاسر بھائی دے گھر مبارکاں دی شادی دی اللہ تعالی تہاڈی جوڑی سلامت رکھے اللہ تعالی دے پھر خوشیاں دے باغاں تے تساں روٹی کھاؤ میں پہلے کھانا کھا کے تے دوست سارے ہلے سارے کھانا کھاندے بیٹھے میں کھانا کھا کے یاسر بھائی کولو آ گئی ہاں بل گپ شپ ہی لینے ذرا مہمان ودے ہن تھوڑے مصروف بیٹھن کھانا ہی کھا گئے بلا ان شاء اللہ ملنے ہیں ملک شوکت بھٹا ساڈا مساط نوید لودھی واہ واہ تے واہ واہ ماشاءاللہ یاسر بھائی ہن کھاون پیمنٹ دا ایک بڑا وی اے پی آؤٹ کلاس نظام کی بنا اظہر بھائی کوئی شادی طلب گنجائش اسد بھائی اوکے دی رپورٹ ہاں جی بھائی جان آئی فون دے مبارک ہوئے خیر مبارک بھائی جان خیر مبارک کسی دن الکیف دتے دوبارہ بھائی جان ہن تے الکیف ساڈے کولوں نزدیک ہی دوسری شاخ اوپن ہو گئی ہے ایتھے ٹیل انڈس تے انشاءاللہ ہاں جی کل پر تو بناؤ پرو آو سر موسٹ ویلکم آو یاسر کو مل لائیو یہ ساری ریورائن دا ساریاں دا دادا تے بابا ہی ویکھیا ایویں ہے کہ نہیں بالکل بالکل اساں ذرا یاسر ہونا کو یاسر ہونا کو مل گئی نو ਵਲ ਹਾਲ ਵੇ ਲੱਗ ਰਿਹਾ ਸੀ ਵਲੌਗ ਦੇ ਵਿੱਚ ਆ ਰਹੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੁੱਜਰ ਸਾਹਿਬ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਯਾਰ ਸਾਹਿਬ ਥੈਂਕ ਯੂ ਓ ਇੱਧਰ ਵੇਖ ਯਾਸਰ ਓਏ ਆਮ ਜਾ ਨਹੀਂ ਤੇ ਜਾ ਰਹੀ ਨਹੀਂ ਮੀਆਂ ਮੀਆਂ ਤੇਰਾ ਬਣਦਾ ਹੈ ਫਸਣਾ ਤੇ ਕੱਟੇ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਬੈਠੇ ਨਾ پکوڑا دیکھ لگتا پیا پکوڑا سنگت یاسر کو مل تے ہنے باہر بڑھدا پروگرام سارے ریورائن دا ماشاءاللہ دے تے پے سارے ریورائن کٹیے تے دادا قربان اڈواندا پے تے اوندا انتظار ہے ہن دادا قربان آوے ولا ری دے بنو کیسے یوٹیوب تے بھیجے نہ بھیجے فیس بک تے بھیجے سا پیکج کھولے پیکج کر نہیں ہوتا یوٹیوب تے ڈاؤن لوڈ کر کے بھائی جان فیس بک تے آوے سی سامنے نصیر تو میرے نال کہن دے نال پیچھے نو ہمارا نصیر ماشاءاللہ جی حافظ صاحب نے مظفر گڑھ تو تشریف دینے نے بھی سارے بیچ میٹ ہیں پہ سارے کیا بات ہے سی سینٹر دے وچ ماشاءاللہ سویر نال تلاوت کرے نے ہوندے ہیں اوے بھائی ہیں نا ماشاءاللہ سی ماشاءاللہ ہاں جی میں سنچار جی رہ گن ٹریننگ دے وچ سارے سینٹر دے رواج سینٹر تے جی تلاوت بعد فرنٹ اچھا جی ہاں میں صاحب بڑی دی مننا دی کرے دے ہوندے آ تے پی ٹی دا ٹائم ہوندے بھی تلاوت لمبی تو لمبی کرے 10 15 منٹ تلاوت وچ گزر وجن پی ٹی تھوڑی کرنی پوے اپنی شادی تے نہیں بلایا مرے میں لانا ایتھوں آئے ہن تسی آ تا جو متا جو متا جو میں ہاتھ جو اے نصیب اے متا نصیب والے چوم دے نہیں نصیب والے سنگت ایتھو پے ٹر دے فی الحال دوستاں کولو بھی ساری سنگت ساتھ کولو اجازت اپنا ہونڈا چاہ کو نے میں لہذا استاد حسنین ہونی نال واپس میں رہا پیاں اسلم سوتر نال آیا اسلم سوتر ڈیوٹی تے روانہ تھینے پہ میں ونے واپس گھر میں ڈیوٹی تے کل ویسا انشاءاللہ کل دے ولوگ وچ ملسوں تب تک دیسو اجازت اللہ سونے دے حوالے